صاحب بالکل ٹیکٹک آ کے میرے بالکل اور بھی شہر انہوں کو سال لو بابی اور تو نہیں بڑھا تھا آپ یہ حالت ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سائی والا زندہ نوازی کی یورت باشعور عوام نو بندہ ناچیز رستم جایا دی طرف السلام علیکم آج دائے تذیتی پروگرام میرے استاد محترم فخر پنجاب مرحوم مار غلام محمد درد صاحب اللہ پاک مرحوم نو کروٹ جنت عطا فرمائے تمہید کوئی نہیں بھائی روشداد صاحب ظہیر کھوکر صاحب دیگر جبلا باب میں حکمہ میرے بھرا بھائی اسماعیل سچل صاحب دا اور وڈا تڈاڈا حکمہ میاں سجاد اکبر زخمی انٹرنیشنل اناؤنسر تواڈے علاقے دا مان تے ساڈا بھرا اللہ پاک ساڈے بھرا سلامت رکھے اے لوگ ساڈا سرمایہ بھی تے ساڈا مان بھی تے بہرحال شروع کریے ملک میسم کھوکر صاحب قبلہ حاجی صاحب جاز پہ ارشاد بسلی صاحب سائیں ڈانگ رستم عجزی نال نبھا بھاندے نو مغرور خدا نو سلامت رہو ڈانگ رستم عجزی نال نبھا بھاندے نو مغرور خدا نو ہے کہنے مانتا کیوں سمجھے میں شارد تو دور خدا نو سجرا صاحب ساتھی ساپڑی کیتی ہے رو رو کے میرے پاک حضور خدا نو زخم دلا سا ایک نہ ایک دے میرے پمڑائے ہویا جے منظور خدا نو سلامت رہو در صاحب دے تذیتی توڑے میں لکھیا ہے لیکن میرے توڑے تے وہ نظام نہیں بنتا بیستی لکھیا براب زامن دے کے چھوڑ گیا ہے ارمان لوائے مایا ممی خان نفرتی قبر دفن چکیتے میرا ساری عمر دلایا اور نوی گل نہیں سنگتی پھٹتے راندے جے سر پر پھٹ نہیں آیا ساتھ گتے آدارت نو دلے پارے دکا دی گردے سلامت رہو بھائی مزمل بلوچ بلو باڑی چودھری زیب بڑائی صاحب بھائی سجاد اکبر زخمی صاحب سائیں ری آبادا مرتے دم توڑی مخلص ہر حال رسائیں پائے چودھری عمران گجر صاحب ری آبادا مرتے دم توڑی مخلص ہر حال رسائیں پائے ناسی سنگت کفر دی نوبت مجنو مہیبال رسائیں پائے بجھوکا صاحب ازمائش دے رستم جکھنا وچ مضبوط خیال رسائیں پہ یا بائی لے بھئی سن موڈیاں چون یا موڈیاں نال رسائیں اے بنا محبتاں گجر صاحب ملک ظہیر کھوکر ملک رام کھوکر صاحب پنجابی شہر بھائی بابر شہزاد کمر صاحب راوش نال صاحب بے پناہ محبتاں ماردان نیال لک صاحب ملکم صفحات صاحب بڑیا محبتاں بھائی جو ٹھیک ہو گیا ملک صاحب سائیں ری آبادا مردے دم توڑی مخلص ہر حال رسائیں پہ ناسی سنگت کفر دی نوبت مجنو مہیوال رسائیں پہ اور ازمائش تے رستم جکھنا وچ مضبوط خیال رسائیں پہ یا بائی لے وی سن موڈیاں چون یا موڈیاں نال رسائیں پہ سردار محمد خان بلوچ ایک دولا سپیشلی میرا بدیتا سجان دے حکم آواز ملک علی امداد جھوکا صاحب تینو مل پیا ان محسوس ہویا جی میں ویزا حج دالت ہے تینو مل پیا ان محسوس ہویا جی میں ویزا حج دالت ہے حاجی صاحب جت گیا کیس محبتاں دا پتہ حسن دے جج دالت ہے سمی بیان میرے سرے بنیا وسن دا بو ڈاڈا زامن لج دالت ہے زخمی صاحب پہلی باری رستم زندگی ویچ کوئی بیلی چاہیدہ سلامت رہو پہلی باری رستم زندگی ویچ کوئی بیلی چاہیدہ لگتا ہے ماردان دیال لگ صاحب ملک اسان اللہ بھی جھوکا صاحب سردار سجاد زخمی صاحب جن ہیک واری زین طلع سٹے آئے اور دا ذکر حلایا بھائی میرا بنا انٹرنیشنل نوصر میاں سجاد اکبر زخمی حکمہ کسے سردار ہوئے جناب میں دوڑا میں میاں سجاد اکبر زخمی صاحب رانا شکیل اکم صاحب توڑی نہ دے رانا شکیل اکم صاحب علی انزار جوتا صاحب جن ایک باری
سمجھے کدی رند بے تاب بھی ہو سکتے اور ایتا منن دی گل ہے رستم جھایا جو تیرے ہونٹ شراب بھی ہو سکتے میں روز نہ سیکھتا بھی لیا کر حالات خراب بھی ہو سکتے سلامت رہو میرے واسطے بہت بڑا حکم حاجی حسنین غالب صاحب سردار مہدی خان بلوچ بلے ماری بشر جنگ رانڈے حکم تے بولا سائیں تیرا منت ملا کے نہیں بندہ تے پھوٹانگے ماندر یادی بلوچ بنا تینو ایک نہ ایک دے مار گتے سی بے مقصد قید حیادی او جا موقعی توبہ تے روان چنگارا سے قسم خدا دی زہیر بنا نوے لگ دیا رستم لا نو چھوڑی ساری شام سلام دعا دی میرے بھرا حاجی حسنین غالب صاحب دا حکم کس سے بلا تمیدہ پھر دو ترائے دولے سچل بلا پورے پاکستان میں سر مرے ساٹی غلطی نہ سائیں کس سے نیچ ماردہ میں اللہ میرا لوٹا لگ دالی امزب جوتا صاحب زخمی صاحب کس سے نیچ دے سر تے سانگے آندی پاگ رکھاں دا فائدہ ہی کوئی نہیں یار احساس دی نکلی مندری ہے چناگ رکھاں دا فائدہ ہی کوئی نہیں او بندے کملے رستم پانی تے آگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں پر نسلیاں نال جتین دے ڈاگ رکھن دا فائدہ ہی سلامت رہو بے پناہ مبتہ بھائی رمضان کھوتر صاحب بھائی ضرور کھوتر صاحب سے جناب حکم آواز میں تو یاد نہیں میں اور چنگا تو رکھنا سنا دیتا ہوں سائیں یہ قتل حکم ملک ضرور کھوتر ریتڑی بلادی نظر دوڑا سائیں یہ بھی سچ ہے مپر کلاسا یہ بھی سچ ہے سر پہ تنز دیا شمشیرہ میں کرنا آیا میریاں کھو حالات لیاں جاگیراں ویک کے رونا اور ریاض بھائی دے شوکہ نال منائیاں میں تو رستم بستے ویلے ویچ او دے گھر تو بار اروڑی تے تصویراں ویک کے رونا میاں سجاد اکبر زخمی صاحب کی نابندیاں نال بنائی وطن آئے ہیں جی بسم اللہ بڑے بڑے سرفراز بسم اللہ اگر کو ہزار روپیہ تو ہم تو نہ کیا میں پیڑ نسلیاں نال جی دیتے ڈاگ رکھ کرتا پھر جی میاں سجاد اکبر زخمی صاحب کا حکم رانا امیر شکیل امین صاحب ایم پی اے ایک نالا کا لکھیا گاڑ مٹ ہو گئے جی رانا امیر شکیل صاحب جناب دے حکم دی تمیل ترجمان ممبر صوبائی اسمبلی ترجمان ممبر صوبائی اسمبلی کسے نیچ دے سر تے سانگیاں دی پاگ رکھن دا فائدہ کوئی نہیں احساس دی نکلی مندری ہے چناگ رکھن دا فائدہ کوئی نہیں خدای صاحب بندے قبلے رستم پانی تے آگ رکھن دا فائدہ کوئی نہیں پر نسلیاں نال جتین دے ڈاگ رکھن دا فائدہ کوئی نہیں اور مرکا پا ہون جرم جہان اچ کوئی نہیں پاس ہے تو ہوئے کوئی نہ کان مگر اکثر وار ہوئے دن یہ کان مگر کھلوے کوئی نہ اور دوے ملک تے رستم دوش فضول جے چنگا آپچ ہوئے کوئی نہ رانا صاحب لاکھ لانتی ہو جے جیون پہ جو پچھو مار گیا روے کوئی نہ میرے بڑے بھائی قیوم صاحب کا حکم عید بھی ہے مارکا مینو رسمی طور تے عید مبارک میرا سجن زبانی دے چھڑ کرنے کی کرنے رستم تے کوئی خاص نشانی دے چھڑ اور میں تو لے سکھ زندگانی دے مینو ہر پریشانی دے چھڑ زخمی بھرا کر وقت نائی تے بکرے دا پرا مینو قربانی دے سلامت رو بلا تمیدہ خریدوٹ میں مار غلام عباس رائی صاحب چودھری جی مار غلام عباس رائی مار زمان والا پیو اللہ تحت بخت نصیب کری او تیری ٹھاٹ تے میں بہو خوشاں او جلا گتی عیساج دے کوٹھے تے اس کاٹ تے میں بہو خوشاں رائی صاحب تے دیس تے رستم بختان دی چلی آج تے میں بہو خوشاں زخمی برا باقی ملک دا پتہ نہیں قسم خدا دی تو رات تے میں بہو
जोका साहब चौधरी प्यार राजा साहब की नजर तोड़ा बहुकुम चौधरी इमरान गुजर अफीसर पंजाब पुलिस आईजी ऑफिस लाहौर साईं जिवें चंद दे नाल चकोर दा संग है इंजे दिल बेताब विच तू है जिथे होवां जेड़े हाल च होवां मेरे सिर्फ हिसाब विच तू है सलामत रहो साईं भोल नहीं करदा दिलशियां विच भाईवाद ज़्यादती कोई नहीं लत्तां दे के कोंदल गिरियां नूं हिम्मतात ज़्यादती कोई नहीं और किसे नाल भी करदे रुस्तम झाया लाजपाल ज़्यादती कोई नहीं ओ मैं तू खो के दिल पिया गैर नूं देना है मेरे नाल ज़्यादती कोई नहीं बेपनाह मुफ्ता चौधरी फियाद राजा साहब बिलाल तमीर साईं आखिरी तोड़ा साईं एक लत्तन वाखिया नीवी जदनवी अरशाद बसरी साहब नीवी जदनवी छिंगी है संगतां विच हर सजा कुड़ाड़ा बनया है मारली उनका मलक अली उनका जोका साहब नीवी जदनवी छिंगी है संगतां विच हर सजा कुड़ाड़ा बनया है खोखर साहब रात जिगर दी देख के मेल आंदा है भावें जियो जिया पाड़ा बनया है और मैनूं रुस्तम सारी जिंदगी विच इसे गल दा जख्मी बिना इसे गल दा सारा बनया है केड़ी गल जो कांड मगरों लगदे कांड कर गए कोई जगह अखाड़ा बनया है साईं चलता रहने दो सिलसिला दिलदारी का आशिकी दीन नहीं जो मुकम्मल हो जाए